شہبۃ جس کا جھولا فرشتے جھولا تیرے ہیں، جس کا جھولا جھولا تیرے ہیں، لوریاں دے کے نوری جھولا تیرے ہیں، لوریاں دے کے نوری اس کو کندھوں پہ آقا بیٹھا تیرے ہیں، جس کو کندھوں پہ آقا اس شہیدوں کے افسر پہ لام، اس شہیدوں کے افسر پہ اس حسین بن حیدر پہ جو جوانان جنت کا سالار گئے، جو جوانان جنت کا سالار گئے، جس کا نانا دو عالم کا سردار ہے، پڑھو ذرا، جو جوانان جنت کا سالار ہے، جس کا نانا دو عالم کا سردار ہے، جس کا جنت سے جوڑا منگا یا گیا، جس کا جنت سے جوڑا، جس کو دوش نبی پر بیٹھا یا گیا، جس کو دوش نبی پر بیٹھا یا گیا، جس کو دھوکے سے کوفے بولا یا گیا، جس کے بھائی کو زہر پلا یا گیا، نور عین پیغمبر پہ لاکھوں سلام، نور عین پیغمبر پہ مالک نہر کوثر پہ لاکھوں سلام، اس کے بچوں کو پیاس سے رولا یا گیا، اس کی گردن پہ خنجر چلا یا گیا، جس کو بیٹھے بٹھائے ستایا گیا، کر لیا نوش جس نے شہادت کا جام، کر لیا نوش جس نے دت کا جام، اس حسین بن حیدر کو سلام، مصطفیٰ جان رحمت، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ دی آج شہادت کا ذکر کرتے ہیں، بعض بندیاں تو برداشت نہیں ہوگا، اخیر کیوں کرتے ہو، بڑے بڑے علماء کرتے ہیں، علامہ شاہ عبدالعزیز محدث دہلوی آپ باقاعدہ طور پہ سوال ہویا، فرمایا کرو بیان شہادت کا تذکرہ کرو، آپ خود بھی کریا کرتے سن باقاعدہ تفصیل دے نال امام حسین دی شہادت کا ذکر کرنا، ہاں یہ بات یاد رکھنا، شہادت کا ذکر کرو یا سنو ایسی الفاظ کا چناؤ کرو جڑے انہاں ہستیاں دی عظمت دے لائق نے، انہاں دی شان دے مطابق نے، ان دیاں گلاں بیان کرو جنہاں دے نال انہاں دی عظمت تے حرف آئے، انہاں دی شان دے اندر فرق آئے، پاک بیبیاں دی عظمت تے حرف آئے، یہو جی الفاظ دا استعمال نہیں کرنا چاہیے، نہ کسی عام بندے نو، نہ خطیباں نو، یہ اہل بیت دی اتحاد نہیں
نے انہاں دی عظمت بلند ہے ایتھے الفاظ دا چناؤ اچھی انداز دے نال کیتا جائے انہاں دی بارگاہ دے اندر حاضری لگوائی جائے حصول برکت لئی ذکر خیر کیتا جائے آخر کیوں تذکرہ کردے ہو امام دی شہادت دا ذکر کیوں کردے ہو شہادتاں ہور بڑیاں آئیاں شہادتاں تے لکھاں فلسطین دے اندر ہو گئیاں کروڑاں لوگاں دی شہادتاں تاریخ اسلام دے اندر موجود نے اے پاک و ہند دی تقسیم تے پاکستان تے انڈیا دی تقسیم دے موقع تے لکھاں لوگ شہید ہو گئے تے اس طرح تاریخ اسلام دے اندر کروڑاں شہادتاں تسی کیوں امام دی شہادت بیان کردے ہو بڑے بڑے مظلوم نے بڑیاں بڑیاں شہادتاں میں کہ عام شہادتاں حسین دی شہادت دے نال نہ جوڑ میرے نبی دا فرمان ہے فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر بھی کرو یہ دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے کتے مٹھ دانے یا جاؤ کتے احد پہاڑ اناج کسی نے اپنی زندگی دے اندر احد پہاڑ دے برابر نہیں دیکھی آئے گا ایک جگہ تے گندم کا ڈھیر لگے آوے یا اناج کا ڈھیر لگے آوے ایک مقام تے بندے نے زندگی جتنا نہیں دیکھے آئے گا تے حضور مثال دے کے سمجھایا فرمایا میرا صحابی مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر بھی کرو یہ دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے مثال سمجھان لی ہوندی ہے توجہ ذرا رکھنا ساری زندگی دیاں نمازاں ایک پاسے صحابی دے دو نفلاں دا مقابلہ ساری زندگی دیاں نمازاں عبادتاں نہیں کر سکدیاں صحابی دی زندگی دیاں نمازاں ایک پاسے نبی پاک دیاں دو نفلاں دا مقابلہ صحابہ دی زندگی دیاں عبادتاں نہیں کر سکدیاں اتے شہادتاں ہور بڑیاں ہوئیاں کیوں حسین دی شہادت دا ذکر کردے ہو میں کیا اوراں شہادتاں نال حسین دی شہادت دا موازنہ نہ کر صحابی دی مٹھ تہاڈی احد پہاڑ دے برابر بھی ہوئے تے نبی پاک کہندے نے مقابلہ نہیں جوڑ نہیں حسین کون ہے ذرا غور تا کر اے نواز رسول بھی ہے اے جگر گوشہ بطول بھی ہے اے ابن مرتضی بھی ہے اے صحابی رسول بھی ہے جنت یا جوانہ 10,000 بھی ہے گن دے جاؤ شانہ زندگی مک سکتی ہے حسین دیاں فضیلتاں نہیں مک سکتیاں میں کیا صحابی دی مٹھ تے ساڈا احد پہاڑ دے برابر صدقہ دیتا اسی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے حسین دی شہادت ایک ترازو دے اندر ہوئے دوسرے ترازو دے اندر کروڑاں شہادتاں آ جان حسین کلے دی شہادت فضیلت رکھ دیئے کیونکہ عام خون نہیں ہے میرے رسول دا خون ہے یہ نواز رسول ہے یہ جگر گوشہ بطول ہے یہ رات میں گوشہ مصطفیٰ ہے تذکرے میں نہیں ہوندے پہ شہادتاں دے امام دا ذکر گلی گلی نگر نگر میں نہیں ہوندا یہ کچا رنگ ہوندا تے اتر جاندا یہ پکا رنگ ہے یہ محمدی رنگ ہے صدیاں گزر گئیاں انج لگدا ہے امام دی شہادت کل ہوئی ہے کیونکہ امام نے نو کے صلاۃ تیری اللہ کا قرآن پڑھے ہے بچے دل دین اسلام تو تن من دن قربان کیتا ہے اسلام دی عظمت تو بھائی فضل عباس دی پچھلے جمعہ تو فرمائش ہے میں پڑھ نہیں سکیا پڑھ دینے آج کے جمعے دے اندر کہ اسی کیوں نہ سلام پیش کریے کہ کل میں دیوار شان ساڈا پڑھو ذرا جلدی دے نال پھر اگے تذکرہ شروع کرتے ہیں کل میں دیوار شان ساڈا ہوئے جنت دے مالکان ساڈا ہو یار جیڑیاں بھی کربل دی ریت یوتے اونا دے
میدان کربلا دے اندر خبراں مدینے بھی ہو گئیاں کنج پہنچیاں خبراں روایتاں دسدیاں حضرت عبداللہ ابن عباس کہندے میں عالم خواب دے اندر نبی پاک کی زیارت کی تھی کہ حضور دے چچے دا پتر ہے حضرت عبداللہ ابن عباس قرآن دے مفسر پہلی تفسیر لکھن والی شخصیت کہندے عالم خواب دے اندر مینوں نبی پاک دی زیارت ہوئی امام الانبیاء جن طویل سفر تو بھی آ رہے ان لگتا ہے کوئی گہرا صدمہ بھی ہے عرض کرتے ہیں سیدی یا رسول اللہ کتھوں آ رہے ہو فرمایا میں حسین دی شہادت گاہ چوں آ رہا ہوں میرا نواسا شہید ہو گئے انہاں نوں بھی خبر ہو گئی ام المؤمنین تہاڈی تے میری روحانی ماں حضرت ام سلمہ جنہاں نوں 50 سال پہلے نبی پاک نے مٹی دے کے فرمایا جی سنبھال کے رکھ لے جس دن خون بن جائے گی میرا نواسا شہید ہو جائے گا انہاں وینجے دا خواب آیا پڑھو روایتاں حضور خواب اندر ملے سرکار نوں غمگین دیکھ کے پوچھدیاں سونیا کی معاملہ ہے فرمایا حسین دی شہادت گاہ چوں آ رہی ہوں حسین شہید ہو چکے ہیں یہ بیدار ہوئی روندیاں پڑیاں جدوں مٹی ول ویکھیا او مٹی بھی خون بن چکی سی جڑی سرکار بشارت فرمائی سی اسی طرح مکمل ہو گئی ہے یہ خبراں خاص و عام تک پہنچ گئیاں حضرت ام سلمہ کہندیاں مدینے دے بازاراں اندر جنات دے رون دیاں آوازاں سنیاں امام دی شہادت دے اوپر جنات بھی روئے جن و انس روئے امام دی شہادت دے اوپر 10 محرم الحرام دا سورج اہل بیت دی مظلومی تے غروب ہویا سر حسین میزے دی نوک تے اللہ دے قرآن کی تلاوت کر کے امام نے دسی ہے کہ سیکھاں تے مکھن پکانا یہ تا بڑا ہی اوکھا کم میں بچڑے دے کے یار منونا یہ تا سخی حسین دا کم میں لوگ زمین خرید کریں دے لکھاں زر بھر کے پر حسین نے امت خریدی سارنے ریدی نوک تے چڑھ کے پچھلے جمعے جڑیاں گلاں بیان کر چکیاں انہاں نوں چھوڑنا جانا سیدہ زینب تہجد دی نماز 11 دی صبح بھی ادا فرمائی امام زین العابدین نے اذان دے کے نماز فجر ادا فرمائی دن چڑھدیاں نال جس وقت دوپہر دا ویلا آیا جی انہاں نوں قیدی بنا لیا گیا قیدی بنا کے انہاں نوں روانہ کیتا ہے اس جگہ تو اس منزل تو کے نوں روانہ کیتا ہے اہل بیت اطہار دا مظلوم قافلہ میدان کربلا چوں چلے آئے کوفے کی طرف چلے آئے بالآخر اسی طرح لاشیں اہل بیت اطہار دے میدان کربلا پیرے اگلیاں دنوں کے اندر قریب دے قبائل دے لوگ آئے انہوں نے آ کے لاشیاں نوں پہچان کے تدفین کی ہے سارے لاشیں دفن کر دیتے گئے حضرت حر بن یزید رضی اللہ تعالیٰ عنہ دے قبیلے دیاں لوگاں کیا اگر اجازت دیو اسی انہاں دے جسم نوں نال لے کے جانا چاہنے ہوں انہوں نے اپنے قبیلے دے قریب جا کے 2-3 میل دے فاصلے دے کربلا تو باہر انہاں نوں دفن کیتا ہے باقی سارے امام دے رفقا اور ساتھیاں کربلا کی دفن کیتا گیا یہ در اہل بیت دا قافلہ میدان کربلا تو کوفے کی طرف ہے کوفے دے اندر قبل بن کے اعلانات ہو گئے کہ عورتاں تے بچے چھتاں تے آ جان جوان بوڑھے بازاراں چاہ کے اس قافلے نوں دیکھن معاذ اللہ باغیاں دا قافلہ کیا جاندا ہے 14 سالے اور 15واں امام دا سر ہے جنہاں نوں نیزیاں تے چڑھا دیتا ہے انہاں سراں نوں کوفے دیاں بازاراں دے اندر پھیریا جا رہا ہے ظلم دی حد ہو گئی ہے انتہا کر دیتی ہے اہل بیت رسول دے ظلم دی سیدہ زینب جدوں کوفے دیاں بازاراں چوں قافلہ گزردا پیا اے وہی کوفہ شہر ہے جتھے مولا علی دا منبر لگیا کردا سی مولا علی شیر خدا تشریف فرما ہویا کر دے دن اس
حضرت شیر خدا کرم اللہ وجہ الکریم تشریف فرمایا کرتے دن لوگاں نو مسائل دسیا کرتے دن سیدہ زینب پردے دار بی بی جنہاں نو اج قیدی بنا کے کوفے دیاں بازاراں چوں گزاریا جا رہے ایک کوفے دی سرزمین دے اندر بیٹھ کے کمرے دے اندر یعنی مکان دے اندر پردے دی حالت وچ خواتین نو واعظ و نصیحت فرمایا کردیاں جن قرآن دی تفسیر کریا کردیاں جن ایک دن سیدہ زینب قرآن دی آیت دی تفسیر کر رہی ہیں مولا علی پردے دے پیچھے سن دے پے تھوڑی دیر بعد مولا علی سامنے فرمایا بیٹی زینب بڑی سونی قرآن دی تفسیر کیتی ہے مالی المرتضیٰ نے زندگی دے اندر تیری گئی قرآن دی مفسرہ نہیں دیکھی جو جی قرآن دی تفسیر تو پہ کر دیئے اے سیدہ زینب نے اے اکس بطولے اے ثانی زہرائے یہ میرے رسول دی صحابیہ بھی ہے یہ نواسی بھی ہے انہیں نبی پاک سینن اللہ کے پیار فرمایا کر دے دن کہ نبی کمیاں تے بٹھائے سیدہ زہرہ دے پاک مکان دے اندر حضور سواری بنے سیدہ زینب سوار ہویاں اے نلوی لاڈ لڑائے اے نلوی شفقتاں فرمائیاں اے جڑی حدیث ہے یا ایھا الناس انی ترکت فیکم ما ان اخذتم به لن تضلوا کتاب اللہ اے جدوں گل حضور فرمائی عرفات دے میدان کہ میں تواڈے دو چیزاں چھڑ کے چلیا ایک اللہ دی کتاب دوسری اپنی اہل بیت انہاں دا دامن مضبوطی نال پکڑ لیو تسی گمراہ نہیں ہوگے اس وقت سیدہ زینب حضور دی شادی دے نال چمٹیاں ہوئیاں جن ایڈی فضیلت آئی نواسیت اور اج کوفے دے بازار نے اکھاں پھاڑ پھاڑ کے لوگ دیکھ دے پہ سیدہ زینب جدوں یہ منظر دیکھیا ایک خطبہ ارشاد فرمایا یہ لگتا تھی جویں للکار حیدری ہے آواز حیدری ہے مولا علی دی آواز کوفے دیاں بازاراں پہ گزر دی ہے اللہ دی حمد و ثنا کو بعد ارشاد فرمایا رحمتاں ہون فرمایا میرے نانا جان دے اوپر اور انہاں دی طیب و طاہر اولاد دے اوپر اللہ دی رحمتاں او کوفے والو تسی چنگی نہیں کیتی خط لکھ کے بلایا اسی تواڈے مہمان تسی میزبان سی لیکن تسی دشمن بن گئے یہ یاد رکھنا تواڈی حالت اس عورت دی طرح ہے یہ سیدہ زینب دے جملے فرمایا جو یہ عورت ساری رات سوت کر دیے کپڑا تیار کر دیے جدوں صبح دا وقت ہوندا ہے اپنے ہتھاں دے نال رات دی کیتی ہوئی محنت نو ضائع کر دیندی ہے تسی نبی دی حالت چنگے نہیں کیتا بالآخر سیدہ زینب دے سامنے انہاں مکرو ریا رونا دھونا شروع کر دیتا فرمایا کام مکنا نہیں یہ نسلاں نو ہی بھگتنا پے گا دارالامارات دی طرف اس قافلے نو روانہ کیتا گیا ابن زیاد دا دربار لگی ہے تے رسول اللہ دیاں شہزادیاں اہل بیت کے اطہار دا یہ مختصر جہا قافلہ ابن زیاد دے دربار دے اندر انہوں پیش کر دیتا گیا ابن زیاد دے سامنے طواف دے اندر امام دا ساتھ آیا اس بدبخت نے چھڑی امام دیا لگانا لائی زید بن ارقم صحابی مجوزن انہوں نے کیا بدبختا میں اپنی آنکھانت انہاں لبان امام الانبیاء کو چم دیا بیٹھی ہے انہاں لبان دے تو چھڑی پیا مار دے حیا کر اے خون رسول اے نواز رسول اے جگر غصہ بطول کہتا اگر تو بزرگ نہ ہوندا صحابی نہ ہوندا تینوں صدا دیندا فرمایا تو صحابہ دا حیا کی کرنا تو نبی دے خون دا حیا نہیں کیتا تو رسول اللہ دی آل دا حیا نہیں کیتا آپ اٹھ کے آگے باہر گل کہنے چلے آگے کہ لوگو تسی انہاں دے غلام بن چکے ہو تہاڈیاں گلاں دے پردے پے گئے خون رسول دا تے بھول گئے ہو حیا بھول گئے ہو بالآخر مختلف روایتاں ملدیاں ابن زیاد یزید نو خط لکھیا گلدستہ اہل بیت اندر عصر حاضر دا دوسری جماعت دا چوٹی دار مولانا طارق جمیل لکھ دے ابن زیاد میں لکھیا کہ حسین اور انہاں دیاں ساتھیاں نو اسی قتل کر دیتا ہے کربلا دے میدان اندر یزید نے مذمت نہیں
واپس شاباش کا خط لکھیا اور کیا کہ نہ قافلے والیاں بھیج دیو دمشق دی طرف بھیج دیو. بعض روایتاں چاہتا ہے کہ 14 دن ایک کوفے دے اندر مسجد کوفہ دیاں کمریاں چ قید رہے. بعض روایتاں چاہتا ہے کہ ایک ماہ دے قریب اہل بیت دے افراد نو کوفے دے اندر قید رکھیا گیا. 150 کلومیٹر دا فاصلہ ہے کوفے تو لے کے دمشق تک. 150 کلومیٹر دا فاصلہ ہے کوفے تو لے کے دمشق تک. 23 منزلہ سفر بنتا ہے. 23 منزلہ ٹوٹل سفر ہے. حضرت امام زین العابدین حتی جب کڑیاں پہنائیاں آئیاں پیران دی اندر بیڑیاں پہنائیاں آئیاں آپ نو قیدی بنایا ہے. بازاراں گزاریا جا رہے. ایک قافلہ ایک مقام ایسا بھی آیا بڑے بڑے علماء لکھ دیں کہ ایک بندہ امام زین العابدین دے قریب آ کے کہندا زین العابدین بڑا ظلم ہویا ہے بڑا ستم ہویا ہے اہل بیت کے اتحاد دے اوپر تہاڈے تے بڑا ظلم ہویا ہے بہت زیادہ ستم ہویا ہے. میدان کربلا دے اندر بار بار مظلومیت نو بیان کر سکی ہے کردا پیا ہے. امام زین العابدین دیاں نگاہاں جھکیاں آئیاں اچانک اودیاں اکھاں چکھاں پا کے فرمایا تو سانو مجبور نہ سمجھ او تا امتحان دا دن سی. کربلا دے میدان اندر انج ہتھاں نوں چھڈیا ہتھاں جو ہاتھ کڑیاں بھی زمین تے گر گئیاں پیراں چوں بیڑیاں بھی ٹوٹ گئیاں. اس لیے میاں صاحب کہندے نے طاقت ہوندیاں زور نہ لایا طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے تین دنیا دے سائیں. طاقت سی اللہ ناسیاں قوت عطا کیتی ہوئی سی مقام اور مرتبہ ان ناسیاں دے کول موجود سی. یہ دا امتحان دا دن سی میدان کربلا دے اندر ورنہ انہاں نوں مجبور نہ سمجھنا. ایک قافلہ گزرتا جا رہا ہے بازار کوفے دے بازاراں تو بعد 23 منزلوں سفر شروع ہے دمشق دی جانب. یہ سفر کرتا جا رہا ہے اہل بیت کے اتحاد دا کہ مظلوم قافلہ ہے دمشق وال جاندیاں رستے دے اندر کئی امام دے ساتھیاں کرامتاں جا رہیاں یا نامی یہودی امام دے ساتھیاں کرامتاں دیکھ کے ایمان لے کے آ گئے. ایک مقام دے گرجے دے قریب امام دے ساتھا نیزہ رات گزارنے لی ٹھہرے کہ اتھے تا دوسرے مذہب دے لوگ نے ٹھہر جانیاں. گرجے دے نال سر حسین والا نیزہ لگا دیتا گیا. ادھی رات دا ویلا آیا عیسائی راہب عبادت لی اٹھی ہے جدوں نے نگاہ ڈالی کی منظر دیکھتا ہے کہ سر دے وچوں اللہ دی عظمت دے جملیاں دیاں آوازاں آ رہیاں کبھی قرآن دی تلاوت دیاں آوازاں آ رہیاں کیونکہ سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ. سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ. فرشتے بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو. امام عالی مقام دے ساروں دیکھیا آواز سن کے اللہ دی عظمت دے جملیاں دی متصر ہویا. باہر آ کے پوچھدا ہے پہرے داراں باقی سوتے ہوئے ایک کتا تارے کہندا بدبخت کے باغی دا سارے کہندا بکواس بند کر میں صاحب علم ہاں. اے باغی دا سر نہیں اے مسجد نبی دے نمازی دا سر لگدا ہے. کبھی باغی بھی قرآن نہیں پڑھدے اللہ دی عظمت دیاں تسبیحاں نہیں پڑھدے دیکھ نہیں گیا بغیر گھر تو یہ سر پیا بولدا ہے. امام عالی مقام دے ساتھ متعلق کہندا ہے جڑی رات باقی ہے سر مینوں دے دیو. انہاں نے دسیا کہ حسین ابن علی دا سر ہے. کہندا بدبختو نواز رسول نے تسی کی کیتا ہے یہ سر مینوں دے دیو. جڑی رات باقی ہے پیسے لے لینا ہزاراں دی تعداد اندر درم و دینار طے ہو گئے. بقیہ جڑی رات سی امام دے سر نوں لے کے یہ گرجے دے اندر آ گیا. ساری رات سر حسین دی زیارت کرتا رہا. جدوں اذان فجر دیاں گھڑیاں آئیاں دوبارہ اللہ دی عظمت دے کلمات امام دے سر تو بلند ہوئے. کہندا حسین میں
تیرے نانے دی زیارت نہیں کی تھی، تیری زیارت پیا کرنا، جس نبی دا نواسا بغیر گھر تو پیا بول دے، تیرے نانے دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے؟ بغیر امام حسین دے ہر سانو جدو بغیر گھر تو بول دیا بے کیا فاری کلمہ پڑھتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اسلام میں داخل ہو جاتا ہے، واپس آ کے سر حسین نہ یزیدیاں دے سپرد کرتا ہے، وہ جڑے پیسے دے سن وہ بھی انہوں دے دیتے، بلاخر ایک قافلہ دمشق دی طرف روان دمائیں، دمشق تو پہلے کتاباں کے اندر ایک واقعہ ایسا بھی ملتا ہے کہ گرگا پوش بی بی تھوڑا ہیاں کھجوراں لے کے اور پانی لے کے شہزادیاں دے قریب آندیے، سیدہ زینب دے قریب آ کے کہندی اے گرگا پوش بی بی، اے پاک بی بی گرگا پوش، اے قبول فرما لو میرے بلو خدمت قبول فرما لو۔ سیدہ زینب فرمایا قیدیاں دی خدمت کرنا لیے لگتا ہے کسی جنگے خاندان دے اندر تیری تربیت ہوئی ہے، کہندی ہاں میں کچھ عرصہ مدینے والے سیدہ دے کول گزاریا ہے۔ فرمایا کنا کول سیدہ کیڑیاں کول وقت گزاریا ہے؟ کہندی میں دختر رسول دی خدمت وچ رہی ہاں، سیدہ زہرا پاک دی خادمہ رہی ہاں، جدوں پردیس دے اندر ماں دا نام سنیا تے کوئی بیان بھی کر دیے، کہندی ایک دن مولا علی شیر خدا ہے انہاں آ کے فرمایا فضا خاتون جدوں بھی قیدیاں دا قافلہ دیکھے بغیر خدمت تو جان نہ دے، میں آپ کی گل یاد رکھی آئے، جدوں باپ دا نام سنیا پردیس دے اندر ماں دا نام سنیا اکھاں نم ہو گئیاں، فرمایا اے دادا اس وقت سیدہ زہرا دے گھر دے کی حالات سن، کہنی دو بیٹے سن، ایک انہاں دی بیٹی جی، فرمایا میں سیدہ زہرا دی بیٹی وہ سیدہ زینب اکھاں چانسو جاری نے، اکھاں دے اندر آنسو جاری نے، سیدہ زینب دے سینہ پاک دے نال لگ گئی ہے کہ پاک بی بی اے کی حالت بن گئی ہے، یزیدیاں دے خلاف بولن لگ گئی، ادھر یزیدیاں اس عورت نو پکڑیا، پکڑ کے گرفتار کر لیا، جس وقت عورت یزیدیاں دے خلاف بولی ادھر چھوڑ داؤ آپ پھر کوئی کرتا ساری تقریریں پریشان اوپر شور کری جاتا ایک طرح فون میں بندہ بڑے رہا تو میرے سن دی پڑی آواز پہ ہو اسے تو چانس نہیں پہنے نبی پاک صاحب لالا صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دے یہ افراد دا قافلہ ان دمشق دیاں بازاراں دی طرح گئے تبل واجرین دمشق دیاں بازاراں دی اندر تبل وجدے پین دمشق دے بازار میں یزید اپنے محل دی چھت تے کھلو کے منظر دیکھدا پیا اہل بیت اطہار دا قافلہ جدوں دمشق دیاں بازاراں داخل ہویا اذان شروع ہو گئی، دمشق دی جامع مسجد کے اندر اذان میں جدوں حضور دا نام آیا امام زین العابدین دیاں اکھاں چانسو جاری ہو گئے، زارو قطار ہونے لگے، جس وقت شام دے بازار نے آزان دی آواز سن کے امام زین العابدین قیدی قافلہ کربلا واڑیاں دا، قیدی قافلہ کربلا واڑیاں دا، ویڑا شام دا سی جد شام آیا وجہ تبل یزیدی فوج اندر ویکھن واسطے ہر خاصو عام آیا، رن ملی شام دی باغ جد شام اندر آؤ طرف نماز پیغام آیا، ملی شام دی باغ جد شام اندر آؤ طرف نماز پیغام آیا، رن لال حسین دا مار نارا جد پاک محمد دا نام آیا، کسے پوچھیا کہہ دیا کیوں رونے عبد آکھیا گلاں دل دیاں نے اس دیاں دیاں قیدی نے نال میرے جس دے نام دیاں باغاں پیاں مل دیاں نے، فرمایا میرے نانے دا نام
نام ہے اس نبی دی اولاد نو قیدی بنا کے دمشق دیاں بازاراں چوں گزاریا جا رہا ہے بالآخر دربار یزید آ گئے امام دے سر نو یزید دے سامنے رکھیا گیا نال 14 سر اور بھی نے اگے امام حسین دا سر ہے نال امام دے 6 سکے بھرا جڑے باپ نو سکن ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی عبداللہ بن علی جعفر بن علی عباس بن علی انہاں دے سر بھی کربلا وچ دفن نہیں انہاں دیاں سراں نو بھی دمشق بھیجیا گیا یزید دے سامنے شہزادہ علی اصغر دا سر بھی رکھیا گیا ظلم دی حد کر دیتی ہے اہل بیت رسول دے اوپر شہزادہ علی اکبر دا سر شہزادہ قاسم دا سر حضرت حبیب ابن مظاہر صحابی رسول دا سر یہ 14 سر جنہاں اہل بیت دے افراد بھی نہیں اور 15واں امام حسین دا سر ہے یہ یزید دے سامنے رکھے گئے فاخرانہ انداز دے نال امام دے سر نو دیکھ کے جملے پیا بول رہے یہ در قبر پہ وجدے تھوڑی دیر گزری ہے دوبارہ آزان کی آواز جس وقت شروع ہوئی حضور دا نام آیا امام زین اللہ بیدین نے یزید دی آنکھاں جکاں پا کے فرمایا بدبخت ہے دس تیرے نانے دا نام ہے یا ساڑھے نانے دا نام ہے یا زین اللہ بیدین تھوڑے نانے دا نام ہے فرمایا تیرے تبل تیرے دف بند ہو جان گے تیری حکومت عارضی ہے تخت و تاج عارضی ہے ساڑھی عظمت دے ترانے قیامت تک بھی جاری رہن گے اور قیامت تو بعد بھی جاری رہن گے نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی بس رہا تو رہا ایک نام حسین زندہ جسے زندہ رکھتی ہے کرب و بلا امام علی مقام دے ساتھی توہین بھی کی تھی تفسیر مظہری اندر علامہ قاضی ثناء اللہ پانی پتی نقل کر دے یہ بدبخت نے جملے دہرائے کہ آج میں بدر دا بدلہ لے لیا کہ یزید کی زبان تے جملے جاؤں امام دے ساتھ عرصہ دراز تک سرکاری خزانے رکھیا گیا بقیہ 14 سرانو دمشق دے پرانے قبرستان میں دفن کروا دیتا گیا صدیاں تو بعد جدوں بھی 4 صدیاں دے قریب امام دا سر دفن نہ کیتا گیا جدوں بھی وہ صندوق کھلدا سی وچوں خوشبوئاں آیا کردیاں یزید ملبس ہے آج کچھ بندے یزید کی وکالت کر دیں کہتے ہیں کہ یزید قتل حسین تو بری ہے یہ شامل نہیں سی اگر یزید امام دے قتل شامل نہیں سی یہ امام نے قاتلوں سزا کیوں نہیں یزید ملبس ہے شہزادیاں قیدی بنا کے کیوں لے آنا گیا عرصہ دراز تک انہوں نے گلیاں اور بازار اس مدینے کے سادات کے قافلے نو کیوں پھیریا گیا یزید دے ملبس ہے شامل ہے کدی یزید کی طرفداری نہ کر بینا اور یزید دی آڑ اندر کدی اصحاب تے تبرہ نہ کر بینا اے کہندے نے اصحاب کتھے سن اصحاب دیاں اولاداں کتھے سن اے بھی بکواس ہے یہ اصحاب پیغمبر دی اولاد جو بندہ اٹھی ہے جن کا نام مختار صفی ہے اے کون ہے حضرت ابو عبیدہ صحابی رسول دا پتر ہے مختار صفی کون ہے حضرت عبداللہ ابن عمر دے نکاح جدی سکی بہن ہے یعنی مختار صفی کی سکی بہن حضرت عمر دی نو ہے حضرت عمر دے پتر دے نکاح ہے مختار صفی کوئی اہل بیت جو ہے یہ بھی اٹھی ہے اصحاب پیغمبر دی اولاداں جو اٹھی ہے اٹھ کے ایک وقت آیا ابن زیاد کے اوپر قیدی بنا لیا کہ یہ اہل بیت دا محب ہے یہ نواں مصیبت کھڑی کر دے گا اس نیت نال ابن زیاد نے انہاں نوں قیدی بنا لیا پھر جدوں امام دی شہادت دیاں خبراں عام ہوئیاں عبداللہ ابن عمر فاروق اعظم دے پتر نے خط لکھیا یزید نو کہ مختار نو چھوڑ دے اگر تو مختار نو نہ چھڑیا اسی تیرے خلاف کھڑے ہوواں گے تیرے پیچھے آواں گے یزید سمجھ گیا کہ اگے مصیبتاں میرے کو سنبھالیاں نہیں جانیاں اگر میں مختار نو نہ چھوڑیا اور کتے بڑا ہنگامہ میرے خلاف نہ کھڑا آ جائے اور نے پھر حکم جاری کیتا مختار صفی
ہنفی آزاد ہویا، پھر ایک وقت آیا ایک کوفے دا گورنر بنیا، پھر یہ تو اللہ نے کام لیا، یہ چن چن کے امام نے قاتلیاں نو لبیا، لب کے واسطے جہنم کیتا، عبرت دا نشان بنایا، انہاں نو ٹنگیا، کلے کلے قاتل دا سر جڑے شہزادیاں دے قاتل سن، حسین بن نمیر اور بڑے بڑے ظالم جتنے بھی شامل سن، انہاں دے سارے امام زین العابدین تک بھیجدا رہیا، حضرت محمد بن حنفیہ تک لب لب کے قاتلاں نو ماریا۔ اسی سوال کرنے آنا لوگاں دے جڑے اصحاب پیغمبر دی عظمت دے تگڑیاں چن کے کہندے کہ اصحاب کتھے سن؟ او دسن مختار سقفی کون ہے؟ مختار سقفی صحابی رسول دا پتر ہے، مختار سقفی دی سگی ہمشیرہ حضرت عمر دے پتر دے نکاح چ ہے۔ ایسیاں تاریخیاں باتاں کر کے اسلام دے اندر انتشار برپا نہیں کرنا چاہیے۔ اسی اصحاب پیغمبر دے بھی غلام تے نبی دی آل دے بھی غلام، رسول اللہ دی آل دے بھی غلام، حضور دی آل دے بھی غلام، صاحب دے بھی غلام۔ ایک بعد اجر ثواب یہ کو سنبھالیا نہیں گیا، اسی ڈنڈی نہیں مار دے، اسی گل کھول کے بیان کر دے ہیں۔ یہ متعلق یہ ہے کہ نبوت دا دعویٰ کر بیٹھیا، اس لیے یہ تو کہ زبان بند نے، نہ رحمت اللہ علیہ کہنے ہیں، نہ رضی اللہ کہنے ہیں، نہ دی فضیلت اور عظمت دا کوئی جملہ بولتے ہیں۔ اے صحابی دی اولاد سی، صحابی رسول دا پتر، خاندان چنگا سی، محب آل بیت سی، لیکن اجر ثواب اتنا بڑا جو اکٹھا کیتا سی، امام نے قاتلاں نو لب لب واسطے جہنم کیتا، سارا اس وجہ تو ضائع کر بیٹھا کہ ختم نبوت تے ڈاکا ڈال بیٹھا۔ اس لیے اسی یہ بھی قصیدے نہیں پڑھتے کہ بعد جڑا جرم کیتا ہے آپ دے دفاع چ رہی ہے، بعد حضور دی ختم نبوت دا ڈاکا ڈالیا ہے۔ اس واسطے تاریخ دے اندر بہت کچھ ہے، تاریخ دے معاملات دے پیچھے جا کے اپنا وقت ضائع نہ کر بیٹھنا، نہ فرصت ہے نہ ٹائم ہے، نہ ہی کتنے تک ذہن جا سکتا ہے کہ اسی تاریخی صفحات کو کھول کے اپنے ایمان کو محفوظ رکھ سکیے۔ ساڑھے ذمہ ارکان اسلام نے توحید و رسالت، نماز 2، روزہ 3، حج 4، زکات 5، اسیرنا دی پابندی کریے، اپنی قبر دی فکر کریے، اللہ رسول نال، اہل بیت نال، اصحاب نال، حضور دی ہر نسبت دا ادب کردے ہیں زندگی گزارو، ایتھے بھی کامیاب ہو جاؤ گے، اگلے جہان وچ بھی کامیاب ہو جاؤ گے۔ کسی فضول بحث دا حصہ نہ بن جانا۔ اگلے جمعے حضرت امام زین العابدین دا تذکرہ